جی میں ایک بندہ پٹھی چلاندہ ہے تے بندہ او دے لاگے جا کے بیٹھ ہے نہ بھی کوئی کام ہوئے ہمیں گپ شپ لان واسطے جا کے لاگے بیٹھ ہے تے او دے بیر نال یا تے کوئی چنگاری اٹھے گی تے او دے کپڑے ساڑ چھڑے گی یا دھواں اٹھے گا تے اے دے کپڑے خراب کر دے وے گا یعنی کچھ نہ کچھ اس پٹھی دے آثار اس بندے دے ضرور ہوں گے دھوئے نہ کپڑے کالے ہو جان چنگاری پہ کے کپڑے سڑ جان اور بہتر مجلس بہتر صحبت دے اندر نبی علیہ السلام نے فرمایا وہ دی مثال انج سمجھو کہ ایک بندے نے ادھر دی دکان پائی ہے تے او دے لاگے بھی ایویں جا کے بہ جاؤ او شیشی چ ادھر پائے گا تے کوئی نہ کوئی چھٹ اڑ کے تواڈے کپڑیاں تے بھی پہ جائے گی تے بھاویں تسی او دے کولوں خریدو تے بھاویں نہ خریدو دکان جو باہر نکلو گے تے کپڑیاں جو خوشبو ضرور آئے گی یہ نبی علیہ السلام نے خود مثال دے کے سمجھایا دعا کرو اللہ سانو سمجھن دی توفیق عطا فرما دے پیارے پیغمبر علیہ السلام نے سمجھان کا انداز اور طریقہ اور پھر یہ بات ذہن رکھو کہ ایک مجلس عام کسی سیاستدان نے اپنے ڈیرے تے بلائی او دے اندر کسی بڑی جماعت دا سربراہ کوئی سیاستدان بلایا او دے چار چفیرے پولیس دا پیرا ہوندا ہے میں قربان جان اس مجلس دا فرق ہے وے اے دے چار چفیرے رب دے فرشتیاں دا گھیرا ہوندا ہے یہ حضور علیہ السلام دا فرمانے گرامی ہے کہ ملائکہ لب دے پھردے نے روئے زمین دا چکر لگاندے پھردے نے تلاش کردے پھردے نے کتے کوئی ایسی محفل کوئی ایسی مجلس میسر آئے کہ لب دیا رب دے فرشتے بٹری آ گئے بٹری آ گئے تے نام دے ساتھیانوں بلا لیا اور نہ کہا آجو جو لب دے ساں وہ مجلس سانو لب گئی ہے ملائکہ آ کے گھیرا پا کے بہ جان گے تے جب وہ محفل برخاست ہوئے گی ختم ہوئے گی اللہ الجلال دے دربار دے اندر پیش ہوں گے اللہ فرمان گے کتھوں آئے ہو حالاں رب سب جان دینے لکی چھپی ظاہر باطن ہر بات جان دینے لیکن اس کے باوجود اللہ الجلال سوال فرمان گے کتھوں آئے ہو یا اللہ مٹرا جو آئے ہیں تے خیر نہ کہا سو اللہ الجلال دے فرشتے جواب دیں گے اللہ اوتے تیرا قرآن پڑھیا جا رہا سی تیرے نبی دا شان بیان کیتا جا رہا سی تے مالک جڑے لوگ آکے بیٹھے سن او تیرے کولوں جنت دا سوال کر دے سن پہ اللہ دی تواڈے کولوں جہنم تو پناہ مانگ دے سن پہ تے اپنے گناہاں دیاں معافیاں مانگ دے سن پہ اللہ ذوالجلال فرمان دے نے اے دسو ہاں اے جنت جو منگن سن کیا اینا جنت ویکھیا یا اللہ ویکھیا تے کوئی نہیں بس تیرا قرآن پڑھ کے او دے تے ایمان لے آئے نے پاک پیغمبر دا فرمان پڑھ کے سن کے او دے تے اینا یقین کر بیٹھے نے اینا دا ایمان ہے کہ جنت بھی ہے وے جہنم بھی ہے وے جہنم تو پناہ مانگ دینے بے جنت دا سوال کر دینے بے اور اپنے گناہاں دیا معافیاں مانگ دینے بے اللہ ذوالجلال فرما دینے اے میرے ملائکہ دی جماعت پھر تسی گواہ ہو جاؤ میں اینا سارے اندے گناہ معاف فرما دیتے سبحان اللہ آن کا مقصد تھے یہ نا ایتی ایکو ذرا کٹ کرو جی کون ہے سپیکر اللہ ایکو ذرا کٹ کرو شور بہت زیادہ کچھ سمجھ آئے اللہ ذوالجلال فرماندے نے جنت نہ ویکیا جی نہیں جہنم نہیں بس تیرا قرآن پڑھیا تیرے مصطفیٰ دا فرمان پڑھیا تے سنیا
اللہ ذوالجلال فرماندے نے پھر گواہ ہو جاؤ میں نہ سارے آدھے گناہاں نو معاف فرما دیتا ہے. دعا کرو ہاں اللہ ساڑھے سارے آدھے سارے گناہ معاف فرما آمین. اور ایو پاکیزہ مجلس ہے کہ جدے بارے کہنے والا آندہ جس مجلس وچ کوئی عالم فاضل جس مجلس وچ کوئی عالم فاضل تے واز کلام سناوے اے صفا بنا کر سنن فرشتے تے مجلس بخشی جاوے. مجلس تے محفل ہے جدے اندر اساں اللہ دی توفیق نہ آگے بیٹھے ہیں. توجہ میرے رکھے آدھے تے میں انشاءاللہ کوشش کراں گا بھئی چھیٹی چھیٹی تو ہٹی میں جان چھڑ دیا. ہاں نا 12 بج گئے نے تے 12 بجے تو بعد بندے دے بس دا کچھ نہیں رہ جاندا. آندے نے تکے نہ بندے دے 12 بج جاندے نے لیکن میں محسوس کر رہا بھئی تسی اجے جاگ دے ہی ہو گئے. جیوندیاں بھی رکھے تے جاگدیاں بھی رکھے. وہ بند کرو شور بہت زیادہ سمجھ کوئی نہیں ہوندی. شور کٹ کرو ایکو بند کرو بیس بند کر کے سادہ بالکل آواز کھولو. توجہ فرمانا ذرا سادہ ایمان اور عقیدہ کہ جو مصطفیٰ نے فرما دیتا ہے وہ گل غلط ہو سکتی نہیں. تے پھر ایمان دا تقاضا بھی یہ ہوئی ہے کہ جیڑی سڑکے مصطفیٰ چلا دین او دے تے چل جاؤ. جیڑے راہ مصطفیٰ روک دین اس رستے تو رک جاؤ. پیارے پیغمبر علیہ السلام جس چیز دا آرڈر تے حکم فرما دین او دے تے آمنا صدقنا دی مہر لگا دیو. اللہ اگر اسی تیرا فرمان مننا گے تیرے پاک پیغمبر علیہ السلام دا فرمان مننا گے اللہ رسول دی اطاعت تے فرما برداری کران گے تے سونے لبے گا کی ملے گا کی. آؤ ذرا اللہ دا قرآن سے بات فرما لو. اللہ ذوالجلال فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا. مالک جی لبے گا کہ فرمایا اگر اللہ تے او دے رسول دی اطاعت کرو گے اللہ رسول دیاں فرما برداریاں کرو گے فرمایا فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ. میں ایسے لوگوں جنت وچ اپنے نبیوں دا ساتھ عطا فرما دے سبحان اللہ. من النبیین تے یا جنوں نبیوں دا ساتھ لب جائے ایتھے تے کوثر دے محلے
محلے دا بندہ ہوئے تے وہی نہیں سنبھالیا جاندا، اودی اڈی زمین تے نہیں لگدی۔ کونسلر صاحب جی میرے محلے دے نے، میں ایم پی اے صاحب دا گوانڈی ہاں، میں ایم این اے صاحب دا گوانڈی ہاں، فلانا وزیر جی میرے محلے دا، اور یار اودی قسمت دے مقدر دے کیا کہنے کہ جنوں جنت وچ رب آمنہ دے لال دا ساتھ عطا فرما دے۔ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِم مِّنَ النَّبِيِّينَ۔ اللہ نبیوں دا ساتھ عطا فرما دیں گے، اور صحابہ دی جماعت رضوان اللہ تعالی علیہم اجمعین۔ اللہ جتھے جتھے تیرے پاک پیغمبر دے غلام تے پروانے لیٹے نے انہاں تے رحمت دیا بارشاں نازل فرمانا۔ پیارے پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ دا کلمہ پڑھنے والے انو اللہ نے محبوب دی زبان نبوتوں جنت دیاں زمان دا، جنت دیاں بشارتاں، بخشش دیاں اور اپنی رضا اور رحمت دیاں خوشخبریاں دنیا دے اندر سنائیاں نے۔ اس کے باوجود انہاں دی سوچ کتنی اعلیٰ تے کتنی پاکیزہ، ایک رات دا سناٹا میرے آقا علیہ السلام دا ایک صحابی ہے، آپ دے در اقدس تے آیا، در مصطفیٰ تے آیا، سوچ ایوے کہ چلو رات دا فیلہ اللہ دے پاک پیغمبر علیہ السلام پچھلی رات اٹھن گے، قضائے حاجت واسطے تشریف لے جان گے، آپ نماز پڑھنی ہے، آپ وضو فرمان گے، تے میں اٹھ کے اللہ دے پاک نبی دی خدمت دی سعادت حاصل کر لواں گا۔ واہ نبی دے او غلاموں، تواڈیاں قسمتاں دے نصیباں دی کیا بات ہے۔ میرے آقا اٹھے پچھلی رات دا ویلا، حضور علیہ السلام اٹھے، آپ قضائے حاجت واسطے تشریف لے جانا چاہندے نے، ایک جلدی نال پانی والا برتن لے کے کائنات امام علیہ السلام نو پیش کر دے۔ حضور علیہ السلام قضائے حاجت تو فارغ ہوئے، پھر میرے آقا وضو کرنا چاہندے نے، ایک جلدی نال پانی لے کے مصطفیٰ علیہ السلام دے کول آیا، آپ نو وضو کروایا، تے میرے پاک پیغمبر علیہ السلام دی ذات گرامی، آپ نے وضو فرمایا۔ اے موقع ہندہ جتھے بزرگاں دے دلوں تکے نال دعاواں نکل دیا نے، اور میری قوم دے نوجوانوں شہبازوں اینا وڈیریاں دی اینا بزرگاں دی قدر کریا کرو، اینا دا حیاء کریا کرو، اینا دا احترام کریا کرو، اینا دی خدمت کر کے اینا کولوں دعاواں لیا کرو، اینا دے دلوں تکے نال دعاواں نکل دیا۔ تسی دور نہ جاؤ، اے میں راہ جاندیا سڑک تے کو وڈیرے ماں جی کھلوتے ہونا تے انہاں نو باؤں پھاڑ کے سڑک پار کر دیو، بابا جی نو سڑک پار کروا دیو، دعاواں دے ڈھیر لا دیں، پتر اللہ تینو مدینے لے، ماں جی مدینے اورا کھلوندے ہی نہیں، پتر تینو اللہ مدینے لے دے، اللہ تینو حج کرا دے، اللہ تینو مدینہ وخا دے، مدینے اورا ماں جی کھلوندے ہی دعاواں دے ڈھیر لا چھڑ دے نے۔ اس واسطے دعاواں لیا کرو، بد دعاواں نہ لیا کرو، اور ایتھے دعاواں کرنے والی ذات میرے تواڈے ورگے نہیں، کوئی مولوی نہیں، کوئی خطیب نہیں، کوئی شیخ نہیں، کوئی علامہ نہیں، کوئی حضرت صاحب نہیں، کوئی مفتی صاحب نہیں۔ میرے پاک پیغمبر علیہ السلام نے وضو فرمایا تے دلوں دعا نکل دیے بے، آپ فرماندے نے پروانیاں کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا، کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ کولوں دعا ہی کر چھڑا۔ سبحان اللہ، او میرے پاک نبی دے
پروانے جنہوں اللہ نے جنت دے ساکی فقیر جنتیاں زمانتا پہلے ہی دے چھڑیا نے آپ فرماندے نے کچھ مانگ لے میں تیرے واسطے اللہ بولو دعائی کر چھڑا انج کہہ لونا پچھلی رات دا ویلا آسمانہ تے اللہ دی رحمت جوش وچ آئیے تے زمین تے رحمت للعالمین دی محبت جوش وچ آئی پچھلی رات دا ویلا آسمان والے دی رحمت جوش وچ آئیے اور صاحب دل نے کیا اندر پچھلی راتی رحمت رب دی اے جے اصل اللہ والیاں دے جاگن دا اے جے ٹائم اللہ سانو جاگن دی توفیق عطا فرمائے پچھلی راتی رحمت رب دی تے کرے بلند آواز اے منگن والے کارن کھلا اس داتا دا دروازہ اور اس سخی دا چھٹ دروازہ اس سخی دا چھٹ دروازہ جو گراں ول جاوے او نامراد رہے وچ دنیا تے کدی مراد نہ پاوے فرماندے نے کچھ مانگ لے میں تیرے واسطے دعائی کر چھڑا اور انداز ویکھیا جے کتنا آلہ کہہ سکتے چھڑا چھوڑیوں دعا کرتے ہو کھان پین واسطے بڑی تنگی ہے اللہ کاروبار وچ برکتاں پیدا فرما دے کہہ سکتے سر آقا دعا کرتے ہو جڑے کو 4 دن زندگی دینے اے آرام چین سکون نال بیٹھ کے کھا لئیے تے زندگی گزر جائے آقا دعا کرتے ہو اللہ کو دنیا دا اللہ عہدہ عطا فرما دے اور گل دے سونے استاد دے آکے مک دیئے استاد تربیت کیسی کیتی ہے اور اس استاد نے تربیت بھی بڑی آلہ کیتی ہے اپنے شاگرد نو فرما رہنے کچھ منگ لے تے عرض کر دے سونے جے منگنی لگے ہو تے دعا کر دیو اللہ جنت وچ مینوں تہاڈا گوان نصیب فرما دے منگیا بھی ہے تے ہاتھ مکھا دیتی ہے حضور دعا کر دیو اللہ مینوں جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے حالانکہ رب نے جنت دیاں ضمانتاں آپ نے اپنی رضا دیاں ضمانتاں نبی دی زبانوں دلوا دتی اور میں صدقے جا میرے تے تواڈے پاک پیغمبر علیہ السلام آپ دی زوجہ محترمہ مومنہ دی اماں جان حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ کئی دن گزر گئے نے گھر دے اندر فاقے نے کھانو شے کوئی نہیں تے گھر اس نبی دا کہ جس نبی دے متعلق ساڈا ایمان ہے وہ اشارہ کرے تے رب احد پہاڑ نو سونے دا بنا دے گھر اس نبی دا کہ رب العالمین نے آفت دیتی ہے کہ سونے ہو آنکھوں تے میں وادی بطحا نو تو اڈے نہیں سونے دا بنا دیا تے میرے محبوب کی کیا رہنے اللہم احینی مسکینا اللہ محبوبہ دنیا نہ تو اڈا تعلق ہی کوئی نہیں اللہم احینی مسکینا وَأَمِتْنِي مِسْكِينًا وَاحْشُرْ لِي فِي زُمْرَةِ الْمَسَاكِينِ والے ہر باب جب تک زندہ رکھیں
مسکین بنا کے رکھیں اللہ اپنے کول بلائیں تے مسکین بنا کے بلائیں تے سونیا قیامت نو اٹھائیں تے مسکیناں دی صف وچوں اٹھائیں دنیا دی دولت دا تمہ تے لالچ ہی کوئی نہیں حضور علیہ السلام دے گھر دے اندر فاقیاں دے فاقے چل دے نے ایک دن اماں دی عائشہ فرماندیاں نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام مسجد دی طرف تشریف لے جاندے نے تے گھر دے اندر کسے نے بطور تحفہ ایویں چند کھجوراں گنتی دیاں ٹوکرا بھر کے نہیں ایویں چند گنتی دیاں کھجوراں پیارے پیغمبر علیہ السلام دے گھر بطور تحفہ لیا کے رکھیاں دتیاں نے تے ماں جی عائشہ نے او تھوڑیاں جنیاں کھجوراں سنبھال کے رکھ لیاں نے مصطفیٰ آن گے تے میں پیش کراں گی جنہ کریں اے ماحول ہوتا ہے نا بیوی خامد دا خیال رکھے خامد بیوی دا تیار رکھے او کار جنت دا نمونہ بن جاندے نے جتھے بیوی آکے میں تے رجا ہوں خسمانو کھائے جتھے مرضی تکے کھاندہ بھی تے وہ آکھے بھی میں تے بارو کھاما جو لب دا چرگے مرگے بٹیرے وہ خسمانو کھائے کرو آپے دار روٹی کھا لے گی وہ کار جہنم دا نمونہ بن جاندے نے اللہ سواڈے گھر اتفاق اتحاد تے محبت پیدا فرما خامد بیوی دے اعتماد کرے بیوی خامد دا خیال رکھے اور قربان جاواں اس جوڑے نالوں ودیا جوڑا کائنات وچ ہے ہی کوئی ایڈا عظیم جوڑا سبحان اللہ چندے کھجورا حضور دے سامنے لیا رکھیا آپ تشریف لے آئے ماں جی نے کھجورا آقا دے سامنے رکھی بھوک لگی سی اللہ دے پاک پیغمبر علیہ السلام گلاں کر دیاں جیڑیاں چار کھجورا ہے سن آپ نے تناول فرما لیاں نے کھجورا مک گئیاں تے ہون خیال آیا آپ فرما دینے عائشہ توں بھی کھا دیاں نے کہ نہیں عائشہ توں بھی کھا دیاں نے کہ نہیں تے ہندی ہاں تو ساڑھے کی بی بی پھر جیڑا جواب دیں دی تو انہوں اندازہ ہو گیا ہونا ہے کی جواب دیں دی ہندی ہاں تو ساڑھے کی بی بی کھا بھی گئے ہون پوچھن رہے ہو بھی کھا دے کچھ کے نہیں واہ ماں میں تیری عظمت تو قربان اور تیری مصطفیٰ نال محبت تو صدقے اینا آماندہ آپ فرماندے نے عائشہ توں بھی کھا دیاں نے کہ نہیں تے ماں جی نے جیڑا جواب دیتا عرض کر دیا نے سونے ہو تُساں کھا دیاں تے سمجھو میں ہی کھا دیاں محبوب تُساں کھا دیاں تے سمجھو میں ہی کھا دیاں میرے آقا فرماندے نے عائشہ کھجوراں تے مک گئیاں نے ہون کچھ دس میں تیرے واسطے اللہ کولو دعا ہی کر سکا میں اللہ و کولو تیرے لئے دعا کر چھڑا اور اماں جی عائشہ صدیقہ او سیدہ کائنات کہ جنہ دے بارے صحیح البخاری شریف دے اندر روایت موجود ہے میرے آقا علیہ السلام فرمان دے نے میں رات ستا ہوں دا سا اینجل ریشم دا ایک ٹکڑا کپڑا میرے سامنے جبریل اینج لے آکے پھیلان دے اس کپڑے دے درمیان اندر ایک تصویر ہوں دے تے جبریل منو دس دے سونے ہو اے دنیا تے بھی تو آڈی بیوی ہے اے جنت وچ بھی تو آڈی بیوی ہوئے گی میرے آقا فرمان دے نے جدو عائشہ نال میرا نکاح ہویا عائشہ میرے گھر آئی تے میں عائشہ نو بیکھیا اے تے عائشہ دی تصویر سبحان اللہ اے تے عائشہ دی تصویر جدے متعلق فرشتہ کہہ رہا اے دنیا تے بھی تو آڈی بیوی جنت وچ بھی تو آڈی بیوی ہوئے گے یعنی جنہاں نو اللہ نے جنت دیاں زمانتاں گارنٹیاں دیتیاں نے او ماں جی عائشہ میرے آقا فرما دینے عائشہ کوئی دعا کروا لے عرض کر دیا نے سونیو جے کرن لگے ہوتے دعا کر دیو اللہ مینو جنت وچ تہاڈا ساتھ نصیب فرما دے
دعا کرو اللہ جویں سانو ایتھے کٹھیاں فرمایا دے حوض کوثر تے کٹھیاں فرما دے سونیا انجی سانو اپنے جنت وچ کٹھیاں فرما دے آؤ پروانیوں قرآن دیو غور کر دے جایا دے جنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے فرامین نو منیا منن دا حق ادا کر کے دکھا دیتا ہے میرے پاک پیغمبر تے اللہ دا قرآن نازل ہو رہا اللہ ذوالجلال فرماندے نے انما کان قول المؤمنین اذا دعوا الی اللہ ورسولہ لیحکم بینہم ان یقولوا سمعنا واطعنا واولئک هم المفلحون پیغمبر علیہ السلام دا جتھے آرڈر آدھا اللہ دا فرمان آدھا اللہ دے رسول دا پیغام دے فرمان آ جائے وہاں آمنا صدقنا دی مہر لگا دینی چاہیے بس مان ہی لینا چاہیے کیونکہ احکام اللہ رسول آ گیا نے اور منن والے نے منن دا حق ادا کر کے دکھا دیتا توجہ کرے آج ذرا غور فرمایا دے کائنات امام جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا مکہ پاک کو ہجرت فرما کے آقا مدینہ طیبہ تشریف لے جا چکے نے اور میں کہا کرنا مدینہ یسرب سی ایک پنڈ یسرب عام پنڈار کا پنڈ کوئی ویلیو نہیں کوئی پہچان نہیں عام پنڈا جیسا ایک پنڈ سی یسرب یسرب دی قسمت تاں جاگیے اوتھے قدم میرے محبوب دے لگ گئے یسرب دی قسمت تاں جاگیے اوتھے قدم محبوب خدا دے لگ گئے اور کل تک یسرب سے آج لوکیوں نو مدینہ تو رسول آندے نے مدینہ طیبہ آندے نے مدینہ منور آندے نے مدینہ طابہ آندے نے آج اللہ نے رون کا بہارا لگا دیتی آنے اور کل تک جیسی یسرب نو جاندہ کوئی نہیں سی آج ہر بندے دے دل وچ مدینہ وسد ہے آج مدینہ ہر بندے دے دل وچ وسد ہے پیا ہر بندے دا جی کردا اللہ کیڑا ویلا ہوئے میں مدینے ٹر جا جی کرتا تے جانو اور یہ بولتے مہنگائی بڑی ہو گئی ہے بھائی اللہ سارے نو لے دے آمین تے کہہ دو آمین قبول ہو گئی تے رب پیسے بھی آپ ہی دے چھڑے گا آمین تے کہہ چھڑو اللہ مانن ہن جی کر دے ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیا اللہ مانن نو ہن جی کر دے ٹھنڈیاں ٹھنڈیاں نے چھاواں مدینے دیا اور فرماتے نے دل لگدا نہیں پاکستان اندر دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر دل لگدا نہیں پاکستان اندر میری جان مدینے دی جان اندر تے وعدہ ہو جائے میرے ایمان اندر وعدہ ہو جائے تیرے ایمان اندر جدوں سے آرتاں پاواں مدینے دیاں وعدہ ہو جائے ساڑے ایمان اندر جدوں سے آرتاں پاواں مدینے دیاں اور گل بڑی پیاری کر دینے کی دساں مدینے دا کی سونا کی دساں مدینے دا کی سونا گھر گھر سونا جی جی سونا
دساں مدینے دا کی سونا کار کار سونا جی جی سونا اور دل کھچ دیاں وانگ محبوبان دے دل کھچ دیاں وانگ محبوبان دے پیٹا بکریاں گاواں مدینے دیا میرے بھائی میرے برادر اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ مدینہ طیبہ تشریف لے جا چکے نے اجے بیت اللہ والمنہ کر کے نماز پڑھن دا آرڈر نہیں آیا میرے پاک پیغمبر دے دل دی خواہش تمنا آرزو اے اللہ جیڑا کار میرے بابا خلیل نے بنایا تیرے نبی اسماعیل نے بنایا اللہ اس بیت اللہ والمنہ کر کے نمازہ ادا کرنو جی کر دائے میرے آقا نے اجے زبان دے گل لے آندی نہیں اجے مصطفیٰ نے ان لفظانوں عملی جامع پہنایا نے اجے اپنی زبان دے حرف دعانوں لے آندہ نہیں پر سیانے آندے نے دلانوں دے راہ ہوندے نے دلانوں دے راہ ہوندے نے اجے میرے محبوب بولے نہیں او یار یار کا دے جڑا یار دی محبت انداز نو نہ سمجھ سکے اجے نبی بولے نہیں میری سرکار نے لب کھولے نہیں آپ دا انداز سی اور یہ بھی ایک محبت انداز حضور بولے نہیں بس بار بار اپنا چہرہ اینج آسمانہ بار اٹھان دینے بولے نہیں دعا نہیں کی تھی بار بار مصطفیٰ علیہ السلام اپنا پاک مبارک چہرہ آسمانہ والو اٹھان دینے عرش والے نے پیغام بھیجیا قد نرا تقلبا قد نرا تقلبا وجهك في السماء فلنولينك قبلة ترضاها فول وجهك شطر المسجد الحرام پیغمبر جی آج جیڑا بار بار چہرہ آسمانہ دی طرف اٹھان دے ہو پاہمیں اجے منہ نہیں جے بولے میں تو اڈے دلان دیا جانا میں علیم بذات صدورا میں تے دلان دے راز دے پیت جانا اور اے میرے پیارے نبی جی آج دے بعد جدر تو اڈا دل کر دے ادھر نو منہ کر کے نماز پڑھ لو میں انہوں ہی قبلہ بنا چھڑا محبوب دی زبانوں اجے الفاظ نہیں نکلے رب العالمین نے پہلے ہی اپنے محبوب دے دل دیاں گلاں سمجھ گئے قبلہ تبدیل فرما دیتا فرمایا ہن بیت اللہ والمنہ کر کے نماز پڑھو نبی علیہ السلام نے پہلی نماز جیڑی بیت اللہ والمنہ کر کے پڑھی ہے عصر دی نماز پڑھی عصر دی نماز ورنہ اس تو پہلا بیت المقدس والمنہ کر کے پڑھ دے سن یہودیہ نے بھی تانا میں دیتا میں نہ بھی مارے ہونا اہل ہے نالے آدھا میں نبی آتے نالے ساڑھے قبلے المنہ کر کے نماز پڑھ دے بلا تجھے اپنا قبلہ بناؤ عرش والے نے محبوب دیاں ادامانوں سمجھ کے قبلہ ہی بدل سکے ایک صحابی نے نماز پڑھی نبی علیہ السلام دے پیچھے عصر دی نماز پڑھی فارغ ہوئے اپنے محلے گئے جڑے حاجی حج کر کے آئے نے یا عمرہ کر کے آئے انہوں پتہ ہے ایک مسجد ہے جیڑی آج کل مشہور ہے مسجد قبلہ تین مسجد نبوی تو اس مسجد کا ذرا درمیان کافی فاصلہ ہے مسجد قبلہ تین جماعت کھڑی سی صحابی رسول باہر آئے آواز دی تھی کہنے لگے میں آمنہ دے لال دے پیچھے نماز پڑھ کے آیا اللہ نے نبی دا قبلہ بیت اللہ نو بنا دیتا ہے
ہوں سڈے اگر کوئی فلاسفر ہوں نا بہتا پڑھیا لکھیا وہ آتا کہ یہ دی آخر آئی ہے آگے لگی ہے نہیں اسے نماز اصا بیت اللہ وال منہ کرنا ہے ویکھی جائے گی کوئی شام ہونی شاہ ہونی ساری عمر ادھر ہی منہ کر کے نمازاں پڑھنیاں نے پر نبی دے غلاموں میں تو اٹے منن تو بھی صدقے جاواں حق ادا کر کے دکھا 2 رکعتاں پڑھ رہی نے تیسری رکعت اٹھے امام ادھروں ٹریا تے ادھر آ گیا تے منہ قبلے وال کر لیا تے مقتدیاں نے بھی منہ بیت اللہ وال کر لیا 2 رکعتاں بیت المقدس وال منہ کر کے 2 رکعتاں بیت اللہ وال منہ کر کے پڑھیاں کیوں سمعنا وَأَطَعْنَا سونےو اساں سن بھی لیا تے اساں من بھی لیا ہے میں قربان ایک اور گل نوٹ کرنے والی جے صحابہ نے ایک صحابہ جے نبی علیہ السلام نے باقاعدہ اعلان نہیں کروایا میٹنگ نہیں بلائی آرڈر نہیں دیتا بس وہ صحابی نے نبی علیہ السلام دا عمل دیکھیا نماز دیکھی آگے دسی تے صحابہ نے وچے نماز دے قبلہ بدل لیا ہے یعنی انہاں نو اپنے ساتھی دے ایڈا یقین سی انہاں نو پتا سی نبی دا صحابی جھوٹ بولدا نہیں بولو صحابی جھوٹ بولدا نہیں بھابی جھوٹ چھڑدا نہیں پکے رہا دے صحابی نبی پاک علیہ السلام دا جھوٹ نہیں بول سکدا ایک صحابی دی گل تے اینا عمل کر لیا ہاں ایک دور ہوندا سی جدوں بھابی بھی نہیں سی جھوٹ بول لوگ لب دے فلانے پنڈے چ ایک بھابی ہے اور اس بھابی دی صفت کی ہے تعریف کی ہے انہیں کدی جھوٹ نہیں بولیا بھابی خوبی کی ہے انہیں کدی داڑھی نہیں منائی بھابی انہیں کدی گھٹ نہیں تولیا بھابی انہیں کدی ملاوٹ نہیں کی تھی ہن بھی انجی ہے دعا کرو انجی ہو جائے آمین تے کہہ جب کرنا میرے بھائیوں میرے برادر آئیے اپنی کمیاں کوتاہیاں تے نظر ماریے جلسیاں دا فائدہ تاں ہے ایتھوں اٹھ کے جائیے کوئی ایک گل تے پوری کر کے جائیے رب نال وعدہ کریے سونیا اج دے بعد جھوٹ نہیں بولنا جھوٹ اور یہ بولیا جی جھوٹ نہیں بولنا اچھا یا اللہ آج دے بعد میں وعدہ کرنا ماں نماز نہیں چھٹاں گا وعدہ کر دو میرے نام نہیں میں نہیں توڑ کو وعدہ کرواندہ رب نال وعدہ کرو اللہ آج دے بعد میں نماز نہیں چھٹاں گا آن دا مطلب تے مقصد تام پورا ہونگا اللہ میں کہ سود لیندہ سا آج دے بعد سودی کاروبار نہیں کراں گا اکے میں لوکاں دے حق کھاندہ سا آج دے بعد میں کسے دا حق نہیں ماراں گا اکے میں رشوت لیندہ سا آج دے بعد میں رشوت نہیں لواں گا دعا کرو کسے ایک گل دے اللہ سانو پورے اترن دی توفیق عطا فرما میرے بھائی میرے برادر منن والے کس پیارے انداز دے نال منیا آؤ ذرا غور کریے گل نیڑے لائیے میرے تے تواڈے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم آپ ایک صحابی نے حضرت جلیبی بی دا نام رضی اللہ تعالی حضور علیہ السلام نو آپ ملے کہنے لگے سونے ہو میں مسلمان تے ہے ہی ہاں کلمہ پڑھیا تو آٹا تے حضور میرا دل کرتا ہے میں تو آٹی سنت ادا کر کے تے شادی کر لا نکاح کر لا تے حضور رشتہ بھی میرے واسطے تسا ہی لبنا ہے رشتہ بھی تسا ہی لبنا ہے میرے واسطے تسی اندازہ کرو اے نکیاں نکیاں خوشیاں تے نکے نکے غم سانو پہنچنا اسی کسی مولی صاحب نال مشورہ کرنے ہیں خطیب صاحب نال مشورہ کرنے ہیں کسی بزرگ عالم دین نال مشورہ کرنے ہیں انہاں دی قسمت دے کیا کہنے
نکیاں نکیاں گلاں دا بھی مشورہ مصطفیٰ نال کرنا۔ حضور میرے نے کوئی رشتہ ذرا نظر سے رکھیا دے، آپ نے ایک صحابی نو بلایا، یا انہوں بلایا یا انہاں نو بھیجیا بھی تو انج کر جا تے جا کے میرا انہاں نو سنیا دے بھئی اپنی بیٹی دا نکاح تیرے نہ کر چھڑ۔ صاحب چڑھ گیا حضور دا فرمان لے کے، حضور دا آرڈر لے کے، جا بوا کھڑکایا، جی کون ہے دسیا، بٹھایا، خیر نہ لائیو، جی مینوں حضور نے بھیجیا کادے لئی؟ اللہ دے نبی نے آرڈر فرمایا اپنی بیٹی دا نکاح میرے نہ کر چھڑو۔ جیڑا سوکھا رشتہ لینے ٹر گیا، ہن تے ایڈا سوکھا مسیح دا چندہ کوئی نہیں دیندا۔ حضور نے بھیجا اپنی بیٹی دا نکاح، اور ایڈا سوکھا جے نکاح اسلام اندر جنوں اساں بڑا ہی مشکل بنا چھڑے، اساں خود جان بوجھ کے مشکل بنا دیتا ہے کہ غریب آدمی کو آج بیٹی دا رشتہ لینے واسطے تیار کوئی نہیں، یہ کو جہیز نہیں لبنا، یہ تو فریج نہیں ملنی، یہ تو ٹی وی نہیں ملنا، یہ تو موٹر سائیکل نہیں ملنی، آپ مصیبت اساں اپنے گھر پائیاں نے، اور غریب آدمی کو رشتہ لینے واسطے تیار نہیں۔ جنہاں نو رب نے 4 ٹکے دیتے نے وہ پانی دی طرح دولت بہار۔ پچھلے دنوں میڈیا تے خبراں تساں پڑھیاں سنیاں کہ ایک شادی ہوئی ہے 200 کروڑ روپیہ خرچ ہو جاؤ، 200 کروڑ 2 ارب روپیہ ایک شادی دے خرچ، اور ایک ایک کنجر نو 55 لاکھ روپیہ دیتا گیا۔ انہاں پیسیاں نال کنیاں غریب دیاں بیٹیاں نو گھروں اٹھایا جا سکتا ہے، لیکن افسوس صد افسوس کہ مسلمان اپنی پہچان نہیں کر سکیا، اپنے محبوب علیہ السلام دے فرمانوں پہچان نہیں سکیا، جان نہیں سکیا، اور وہ دا نتیجہ کہ آج ہر بندہ پریشان نظر آ رہا ہے۔ اللہ ساڑھے سارے آدھے حال تے رحم فرما۔ جی مینوں حضور نے بھیجیا اپنی بیٹی دا نکاح میرے نہ کر دو، کہنے لگے تسی بیٹھو میں ذرا بیوی نال مشورہ کر لاں، اور بیوی نال مشورہ کرنا گناہ نہیں۔ آج بھی ساری آکر تے زیدے نا تے انا تے ہٹ درمی ہے، بیوی دی بنا کی حیثیت ہے، رن پیر دی جتی کسے پائی نہ پائی دی، میں جتیاں تے تمہیں سلیپروں کٹ نہیں، عزت کرو تے عزت اور یہ بولو جی میں تہاڈا کوئی پروگرام نہیں عزت کرانا، عزت کرو تے عزت کراؤ۔ انہوں اللہ نے حق دیتا ہے، انہیں بیٹی نو جنم دیتا ہے، اور اس ماں دیا قدمہ تھلے رب نے جنت نو رکھے ہیں، انہیں راتاں جاگ جاگ کے دھی نو سامنے ہے، پالے ہے، اتنی خدمتہ کیتی ہے، پرورشاں کیتی ہے، اس ماں دا کوئی حق نہیں۔ میں ذرا اپنی بیوی نہ مشورہ کرنا گیا، اللہ والی مصطفیٰ علیہ السلام دا صحابی آیا تے نبی دا پیغام لے کے آیا۔ حضور علیہ السلام نے آرڈر فرمایا اپنی بیٹی دا نکاح ادھے نہ کر چھڑو، پر کرما والی ایک گل سن لے، قد چھوٹا رنگ کالا تے پلے شے کوئی نہیں۔ رشتہ بھی انجدہ قد چھوٹا رنگ کالا پلے شاہ کوئی نہیں، قریب ماڑا بندہ دس کی کرنا۔ بی بی کہنے لگی سرتاج انج کرو، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو آپ جا کے ملو، عرض کرو اللہ دے پیارے نبی جی بیٹی واسطے اس میں یار دا کوئی رشتہ سانو تلاش کر کے دیو، یعنی بیٹی حسین و جمیل خوب روئے، اس میں یار دا رشتہ سانو تلاش کر کے دیو۔ اے دو میں جی صلاح کر دینے بیار، اور بیٹیاں والے ہو بیٹے والے ہو اولاداں والے ہو، اے تے پتا دینا ماپے اولاداں دا ہمیشہ چنگا ہی سوچ دینے، ماپے اولاداں دا ہمیشہ بھلا ہی سوچ دینے، بہتری سوچ دینے۔ یہ دو میں جی آپس دے اندر مشورہ کر دینے اللہ اللہ او جس بیٹی دا رشتہ لین واسطے آیا ہے او دے کنی ماں دے الفاظ پہ اے جا کے بڑھ کے ماں دے کندے تے ہاتھ رکھ کے آندیے، ماں کرما والیے آن والا نہ ویکھیا جے کلن والا ویکھیا جے،
آن والا نہ ویکھیا جے کلن والا ویکھیا جے میرے واسطے تے باعث سات افتخار گل میں تے سہیلیاں چ پہ کے فخر نال کہہ سکاں گے کسے دا رشتہ ماں لب دیے کسے دا رشتہ باپ لب دا کسے دا نان کے لب دینے کسے دا داد کے لب دینے کسے دا رشتہ چاچے تائے تے مامے لب دینے میں خوش نصیب ہاں جدا رشتہ لب کے آمنہ دے لال نے کلے آئے نہ خالی موڑیا دے آن والے نو خالی نہ موڑیا دے جے آن والا سونا نہیں تے کلن والا تے سونا ہے نا او تے 14ویں رات دے چاند تو زیادہ چمکن دمکن والی ہستی ہے نہ خالی موڑیا دے اور بڑی پیاری گل مولانا کرتے لے فرماندے نے سونے نے کلے آئی بندہ نہیں میری یہ گھر والی ہے سونے نے کلے آئی بندہ ایک کالے جا رنگ دار ساڑے تے کولوں رشتہ بیٹی دا منگ دا پر ہے ہی غریب کار آٹا نہیں ڈنگ دار تو دیں سلام میرے تائیں آخ دی عورت ساموں عذر نہ کائی کہ پیجے آئے انہوں پاک نبی الہی بس رنگ دے کالا انی گل سنائی اور کوئی عذر سانو نائی تے آخ دی لڑکی اماں بس کر جان دے کالے تے گورے نیوں کم ایمان دے اسی حکم دے بدے خادم نبی سلطان دے گنجائش انکار ایتے نہیں میرے پاک پیغمبر علیہ السلام نو اطلاعاں دیتیاں گئیاں اللہ دے پیارے نبی جی رشتے والوں ہاں ہو گئی ہے رشتہ طے ہو گیا لیکن دے اندر اس بیٹی دا زیادہ کردار ہے اللہ جان دے ہونا جویں بیٹیاں دے دل اندر کئی ارمان ہوندے نے بچیاں دے جذبات تے احساسات ہوندے نے بیٹا جوان ہوندا او دیاں کئی سوچاں ہوندیاں نے میں فلانے کا رشتہ کراواں گا میری ہون والی بیوی چ اے بھی خوبی ہوئے گی اے بھی خوبی ہوئے گی انہیں نوجوان بچیاں دے جذبات ہوندے نے انہیں بیٹیاں دے بھی جذبات تے احساسات ہوندے نے انہاں بھی اپنی اکھاں پتہ نہیں کنے سہانے خواب سمائے ہوندے نے پر ایک گل میں رب دا واسطہ دے کے کہنا چاہنا پہلی گل اے وے ماں پیو اپنی اولاداں نال مشورہ کریا کرو انہاں تے تھومپیا نہ کرو انہاں دا مشورہ شامل کریا کرو اور اگر بالفرض والدین فریضہ سر انجام نہیں دیں دے میں رب دا واسطہ دے کے گواں گا میری او بیٹیو میرے او بیٹیو گل سن لو اگر ماں پہ اپنی اولاداں تے مان کر کے کوئی رشتے طے کر دیں دے ویکھے اج ماں پہ اولاداں دا برا نہیں سوچیا کر دے ماں پہ اولاداں دی بد خائی نہیں سوچیا کر دے ماں پہ اولاداں دی خیر خائی سوچیا کر دے نہیں میری یہ بیٹی اے میرے قوم دے نوجوانوں اگر ماں پہ طے کر دین تے پھر ویکھی بڈھے باپ دی داڑھی دی لاج رکھ لویں اپنے باپ دی سفید داڑھی دا حیا کر لویں اپنے باپ دی عزت والی پگ نو داغدار نہ کریں اپنے ویران دی عزت دا خیال رکھیں نوجوان اپنی بڈھی ماں دے حیا والے دوپٹے دی لاج رکھیں میرا یقین ہے اگر ماپیاں دے آنکھیں لگ کے سر چکا دے میں گا اللہ دی قسم ہے انہاں دے دلوں دعاواں نکلن گیاں تے اللہ سارے مسئلے آسان فرما دے گا
میرے آقا علیہ السلام نو خبراں ملیاں اطلاعاں ملیاں اللہ دے پیارے نبی جی اے دے اندر زیادہ کردار اس بیٹی دا ہے تے جن نے اپنے سارے خواب چکنا چور کر کے محبوب دے اشارے تے اپنا سب کچھ قربان کر دیتا ہے میرے پاک نبی نو والا کو خوشی ہوئی ہوئے گی کائنات دے امام نے آسمانہ دی طرف نگاہاں اٹھائیاں عرشاں والے عربا انہیں میرے فرمان دی اللہ جان رکھیاں نے سونیا اے دے گھر وچ کسے شے دی توڑ نہ رہن دے اللہ اے دے گھر وچ کسے شے دی توڑ نہ رہن دے اور صحابہ دے نے واقعتاً نہیں ایسا ہویا کہ جیڑی شے مدینے دے انصار دے کسے گھروں نہیں سی لب دی او اس بی بی دے گھروں لب جاندی سی مصطفیٰ دی دعا دی برکت نال اللہ گل کیے اینا بیٹیاں نے بھی انج مننے ہیں فرمایا گل اوہ یہ سمعنا و اطعنا سن بھی لیا تے مصطفیٰ دا فرمان من بھی لیا وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اور اگر سن کے مصطفیٰ دا ہر فرمان او دیتے عمل کر لئیے تے انشاءاللہ الرحمن دنیا دے اندر بھی کامیابی ہے قبر حشر اندر بھی کامیابی نصیب ہوئے گی اللہ کو لو دعا ہے اللہ سانو سارے آنو اپنے محبوب پیغمبر دا ہر فرمان اور اپنے قرآن دا ہر پیغام من کے او دے مطابق زندگی بسر کرن دی توفیق نصیب فرمائے میاں ذوالفقار مہر صاحب میاں ابو سفیان مہر محمد اکرم رحمانی حاجی رمضان رحمانی سید شکیل الرحمان شاہ صاحب حنیف رحمانی صاحب اور ملک طفیل صاحب ملک صدیق صاحب اور دیگر جتنے مرحومین نے انہاں واسطے دعا فرمانا اللہ تمام مرحومین نو کروٹ کروٹ جنت الفردوس عطا فرمائے بے اولاداں واسطے دعا کرو ایک چھوٹا جا بچہ ہے وہ دی زبان دا کو مسئلہ ہے پرابلم ہے دعا کرو اللہ اس بچے نو بھی صحت عطا فرمائے بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین اللہم صلی علی محمد وعلی آل محمد وبارک وسلم وصلی علیہ اذہب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاءک شفاء لا یغادر سقما اللہ ساڑھے تمام بیماراں نو شفاء کاملہ نصیب فرما اللہ جو صدا دے دکھی بیمار لاچار ہسپتالاں چ تڑپ رہنے اللہ انہاں نو تندرستیاں عطا فرما میرے شاہا ساڈا یقین تے ایمان ہے دوائیاں دیاں پڑیاں وچ بھی شفاواں تو ہی پان والا اللہ ساڈے تمام بیماراں نو شفاء کاملہ نصیب فرما اللہ ساڈے جو جنہاں دے والدین پینا پائی عزیز و اقارب فوت ہو گئے نے انہاں دی مغفرت فرما گناہگار سنتے گناہ معاف فرما نیک سنتے انہاں دے درجات نو بلند فرما مولا کریم تیرے بندے تیرے حضور پہنچ چکے نے اللہ اپنی جنت دیاں بہاراں نصیب فرما میرے شاہا اس سارے پنڈ تے اپنیاں رحمتاں دا نزول فرما اللہ کئی ماپے اولاداں دی نعمتوں خالی نے نیک اولاداں عطا فرما اللہ کئی پہنا ویران دی نعمتوں محروم نے نیک ویر عطا فرما اللہ اپنی رحمت نال بے اولاد جوڑے انو اولاد نرینہ عطا فرما اللہ تو موسماں دا پابند نہیں تو عمران دا پابند نہیں میرے مولا جے بڑھے وارے اپنے نبی زکریا نو یحییٰ عطا کر سکنا اللہ بڑھا پہ اندر جے ابراہیم نو اسماعیل عطا کر سکنا اللہ بن باپ دے جے سیدہ مریم نو دنیا دے لے آ سکنا تے مولا اپنی رحمت نال اپنے فضل نال